لے ہن یار حوالے رب دے ملنے 4 دن دے اس دن عید مبارک ہو سے جس دن پھر ملیں گے. اور ایک شعر پیغام دے کے چلاؤں پاک نبی نے اے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکڑا ہووے اور جا ویکھے صورت مادی. تے لے ہن یار حوالے رب دے تے مڑ مل لے ایک باری اس ملنے نو تو یاد کرے سے تے روسے عمرہ ساری.